خالق کے کائنات نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء۔ میرے رب نے فرمایا کائنات دے وچ رب کولو سب تو زیادہ ڈرن والے ویکھنا چاہندے ہو کائنات دے وچ علماء نو ویکھ لو۔ مسلمانوں ذرا غور کرنا ہے، لجپالا کریم علیہ السلام دے غلامو او جبی دے وچ رہن والے ہو، اے تسی علماء دی طلباء دی خدمت کر دے ہو۔ مسلمانوں اسی ذہن دے اندر اسی سوچ دے ہاں اے اسی مدرسے دے طلباء دی خدمت کر دے ہاں، کیا سانو کوئی انعام بھی ملے گا یا کوئی نہیں؟ کیا دنیا دے وچ بھی ساڈے واسطے انعام ہے یا کوئی نہیں؟ آخرت دے وچ بھی ساڈے واسطے انعام ہے یا کوئی نہیں؟ مسلمانوں سلطان محمود غزنوی تاریخ فرشتہ دے وچ روایت موجود ہے، سلطان محمود غزنوی ایسا بادشاہ گزرے آئے، انہاں بادشاہاں دے وچ دا نام ہوندا ہے او جڑے بادشاہاں دے دور حکومت دے وچ کائنات دے وچ دنیا دے وچ کسی جات بھی اگر مسلمان بہن دے اوتے ظلم ہوندا سی، اے بادشاہ رات دا ویلا ہوندا سی تے اپنی نیند چھوڑ دیندے سن، جا کے انہاں دی مدد کردے سن۔ او مسلمانوں سلطان محمود غزنوی نو اپنی زندگی دے وچ ترے گلاں دے شک سی، ترے گلاں تے سوچدا رہندا سی۔ انہاں دے وچوں پہلی یہ گل اے دے اوتے سوچدا رہندا سی کہ پتہ نہیں میں سبقت گین دا سگا بیٹا ہاں بھی یا نہیں۔ دوسری اس گل تے سوچدا رہندا سی علماء جڑی یہ حدیث بیان کر دے نے العلماء ورثۃ الانبیاء، اے پتہ نہیں اپنی شانہ بیان کرن واسطے بیان کر دے نے۔ مسلمان سوچدا رہندا سی پتہ نہیں علماء اے حدیث صحیح ہے بھی یا کوئی نہیں۔ تیسری اس گل تے سوچدا رہندا سی اے پتہ نہیں کل قیامت قائم ہونی ہے یا کوئی نہیں۔ او مسلمانوں ایک رات ایسی آئی شام دا ویلا ہے، او سلطان دے مقدر نے جاگنا سی۔ مسلمانوں شام دا ویلا ہے، سلطان اپنے محل چو باہر آیا، ٹہل دیاں ویکھدا ایک دکان کھلی ہے، او دے تے ایک دیوا پیا جلدا ہے۔ مسلمانوں ایک چھوٹا جہا بچہ موجود ہے، او دے کول ایک کتاب موجود ہے، او بچہ جاندا ہے اس دیوے دی روشنی دی مدد دے نال او تو کچھ لفظ نو ویکھدا ہے، کچھ لفظ نو ویکھ کے پھر اپنی جگہ تے آ کے سبق نو یاد کردا ہے۔ او مسلمانوں سلطان ان چلدے اس بچے دے کول گیا ہے، جا کے او دے کول پوچھدا ہے بیٹا او مینوں دس رات دا ٹائم ہو گیا، او لوگ گھراں دے وچ پے آرام کردے نے، او تینوں کی ہویا؟ او تینوں کیڑا علم حاصل کران دا ایڈا شوق ہے؟ تو رات دے اس ویلے بھی پیا پڑھدا ہے۔ او کہندا ہے قبلہ غریب جو ہویا سے ساڈے کول اتنی طاقت کوئی نہیں، ساڈے کول اتنی استطاعت کوئی نہیں۔ عرض کردا ہے قبلہ گھر اندر دیوا کوئی نہیں، میں ایتھے آ جاندا وا ایتھے مینوں دیوا ملدا ہے، اس دیوی دی روشنی دی مدد دے نال میں پڑھ لیندا وا۔ عرض کردا ہے قبلہ مینوں اللہ تے او دے رسول دا دین پڑھن دا بڑا شوق ہے، مینوں بڑا شوق ہے، اس واسطے رات دیاں تاریکیاں دے وچ بھی ایتھے آ کے پڑھنا وا۔ مسلمانوں بادشاہ نے نو حکم دیتا کہ دے واسطے اس بچے واسطے طالب علم واسطے سونے دا چراغ لے آندا جائے۔ اس سونے دا چراغ لے آندا گیا، بادشاہ نے اس طالب علم نو سونے دا چراغ دیتا۔ او مسلمانوں ذرا غور کرنا ہے، اس بادشاہ نے سلطان محمود غزنوی نے ایک طالب علم نو ایک سونے دا چراغ دیتا۔ رب نے ایڈا کرم کیتا ہے، انہیں جا کے جس ٹائم اپنی کمر بستر نال ٹکائی ہے او دیاں ساریاں اکھاں بند ہوئیاں نے، رب نے او دے تے کرم کر چھوڑیا ہے۔ رب دے اونے تے کرم کیتا دے مکھالے واللیل دیاں زلفالے او یاسین دے سینے آلے مسلمانوں او میرے آقا تشریف لے آئے۔ میرے آقا نے ایک ہی جملے دے وچ او دا جواب دے دیتا مسلمانوں۔ جملے دے وچ میرے آقا نے فرمایا سب تو بڑا انعام ملیا اونے طالب علم دی خدمت کیتی ہے، سب تو بڑا انعام آقا دا دیدار ہو گیا۔ پھر کدی موقع ملیا تے تفصیل نال بیان کراں گا۔ مسلمانوں ذرا غور کرنا ہے، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا سبقت دین دے بیٹے دین دے وارث دی خدمت کیتی گئی، او کل قیامت والا دن ہوے گا میں محمد تیری شفاعت کراں گا۔ اس واسطے کسی محبت والے نے آکھیا کہ کچھ بغض دی ریت چ نہیں ملدا، کچھ ہار تے جیت چ نہیں
او کچھ بغض دی ریت چ او نہیں ملدا کچھ ہار تے جیت چ نہیں ملدا او مخلوق خدا نل پیار بھی کر رب صرف مسیت چ نہیں ملدا لجپال حضور دے غلاموں بادشاہ نے ایک سونے دا چراغ دتا سی اس دے اوتے ایڈیاں کرم نوازیاں میرے استاذی استاذ العلماء نے استاذ العلماء نے کتنے چراغ علم دے عوام نو دتے نے استاذی مکرم تے کتنی کرم نوازیاں ہوئیاں ہون گیاں